چھڈ دے وے چھڈ دے فراڈ سجنا، ورنہ محبتاں دی مار حد لاؤں، سدھا تیر ہو جا نہیں تے ویر سد لاؤں۔ نہیں تے محبتاں دی مار حد لاؤں، سدھا تیر ہو جا نہیں تے ویر سد لاؤں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میرے سنن والے بھراواں اگے اک گزارش ہے، اک ریکویسٹ ہے کہ پنجاب پولٹری کلب چینل وی ساڈا ہی چینل ہے، پنجاب پولٹری کلب، اس چینل نوں وی سبسکرائب کرو تے بیل آئیکن دے بٹن نوں وی دباؤ۔ میں تہاڈا بڑا مشکور ہوواں گا۔ بیگم دے طعنے تے تڑیاں سن کے شاعر آہندا ہے، شہباز چوہان، مینوں نہیں پسند جھوٹے لارے سجنا، چھڈ دے وے چھڈ دے فراڈ سجنا۔ ایہہ بیگم تڑیاں دے رہی شاعر نوں۔ مینوں نہیں پسند جھوٹے لارے سجنا، چھڈ دے وے چھڈ دے فراڈ سجنا، ورنہ محبتاں دی مار حد لاؤں، سدھا تیر ہو جا نہیں تے ویر سد لاؤں۔ نہیں تے محبتاں دی مار حد لاؤں، سدھا تیر ہو جا نہیں تے ویر سد لاؤں۔ میں نت دیاں میٹنگاں توں تنگ سوہنیا، تیری میری اسے گلے جنگ سوہنیا۔ باہر آنا جانا تینوں چنگا لگدا، گھر دا نہیں کھانا تینوں چنگا لگدا۔ باہر آنا جانا تینوں چنگا لگدا، اوہ گھر دا نہیں کھانا تینوں چنگا لگدا۔ اڈ جائے بھکھ تیری نہ جد لاؤں، اوہ سدھا تیر ہو جا نہیں تے ویر سد لاؤں۔ سدھا تیر ہو جا نہیں تے ویر سد لاؤں۔ ٹی ایس ہولی تے وساکھی واسطے، تے میں کی آں جاتکاں دی راکھی واسطے۔ ٹی ایس ہولی تے وساکھی واسطے، تے میں کی آں جاتکاں دی راکھی واسطے۔ نہ ساڑ مینوں، رکھ منہ لال اپنا، رکھ بچے گھر توں سنبھال اپنا۔ رکھ بچے گھر توں سنبھال اپنا۔ اوکھے سوکھے جیویں ہویا دن کڈھ لؤں، سدھا تیر ہو جا نہیں تے ویر سد لؤں۔ سدھا تیر ہو جا نہیں تے ویر سد لؤں۔ اگوں آہندے نیں، دوسرا شاعر آہندا اے، اوہ ایہہ نہیں ان ہونی ہوئی میرے صرف اکلے نال۔ ایہہ نہیں ان ہونی ہوئی میرے صرف اکلے نال، ایتھے شام سویرے ہوندی پئی اے پورے ٹلے نال۔ ایتھے شام سویرے ہوندی پئی اے پورے ٹلے نال۔ پہلاں توں ہی ڈھاہ مل لئی اے، میں تے چنگا کیتا اے۔ پہلاں توں ہی ڈھاہ مل لئی اے، میں تے چنگا کیتا اے۔ اونج وی اوہنے ڈھاہ لینا سی مینوں پہلے ہلے نال۔ اونج وی اوہنے ڈھاہ لینا سی مینوں پہلے ہلے نال۔ میں تے دانش مند آں، کیوں نہ اپنے گھر دے کم کراں، جیہڑا اس کرا لینا اے پھڑ کے اپنے کھلے نال۔ جیہڑا اس کرا لینا اے پھڑ کے اپنے کھلے نال۔ میں سنیا کل کہندی پئی سی بیٹھی اک گوانڈھن نوں۔ میں سنیا کل کہندی پئی سی بیٹھی اک گوانڈھن نوں، شاعر کی ایہہ واہ پے گئی اے میری کسے دوگلے نال۔ شاعر کی ایہہ واہ پے گئی اے میری کسے دوگلے نال۔ فیر وی میرا جگرا ویکھو، اوہدے اک اشارے تے لڑن مرن لئی تل جانا میں کلا کل محلے نال۔ لڑن مرن تے تل جانا میں کلا کل محلے نال۔ بعضے ویلے اندرو اندری میں پتھر ہو جانا واں، پاروں پانی کڈھ دیندی اے اکھ دے اک اچھلے نال۔ پاروں پانی کڈھ دیندی اے اکھ دے اک اچھلے نال۔ طالب گوڈے گٹے ٹرنوں پھرنوں رہ گئے نیں، ہن بس یاری لا بیٹھا واں تسبیح اتے مصلے نال۔ ہن بس یاری لا بیٹھا واں تسبیح اتے مصلے نال۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔